تے سنو ساڈا کیتا اور نبی دے صحابہ نو جو مندہ سنا سی خدا دی قسم او جہنم نو جاسی الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شریک له. پہلے ٹھیک سی، تھوڑی آواز کھولو، پہلے ٹھیک سی. واشہد ان محمدا عبدہ ورسولہ اما بعد فإن خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم. تھوڑی جی بریک کرو، تھوڑی جی بریک کرو، بس ٹھیک ہے تھے. کما صلیت علی ابراہیم وعلی ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. تھوڑا جا والیوم کھول دو بس ٹھیک. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم بس ٹھیک من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم.
اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس پر رحمت مقام نو میں اس وقت خطبہ جمعہ دے اندر تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے۔ اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 28واں پارا، سورت دا نام سورہ مجادلہ، سورت دا آخری مقام۔ احباب و حاضرین، اج دا اے مبارک اور مقدس خطبہ جمعہ جدے اندر جو تسی احباب اول وقت دے اندر تشریف لے آئے، قبولیت دی کڑی ہے، میں دعا کرنا محبت نال آمین کہہ دیا جے۔ اللہ خطبہ جمعہ دے اندر میری حاضری تسا تمام دی تشریف آوری اپنی بارگاہ اندر قبول و منظور فرما کے ساڈے واسطے ذریعہ نجات بنا دے، اور اللہ اس مرکز نو، اس جامعہ نو تا قیامت آباد فرمائے، اور انہاں دے منتظمین معاونین خصوصاً حضرت قاری محمد صاحب حفظہ اللہ تعالی و دیگر، اللہ تمام دیاں محنتاں کاوشاں اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ حضرات، چونکہ خطبہ جمعہ دا وقت مختصر ہوندا ہے، میں بغیر کسی تمہید دے اپنی گفتگو دا آغاز کرنا چاہنا، لیکن جتنی دیر تک اللہ دے اس گھر دے اندر بیٹھنا نصیب ہوئے، محبت پیار دے نال ہمتن سراپا گوش بن کے بیٹھنا، اور میری زبان تو نکلیا ایک ایک کلمہ، ایک ایک جملہ، ایک ایک حرف اپنے دل و دماغ دیاں تختیاں تے منعکش کر کے لے جایا جے۔ حضرات، کسی بھی انسان دے نال محبت یا نفرت دا فیصلہ ادو ہی ہوندا ہے جدوں او دا تعارف ہووے۔ اگر تعارف ہے تے پھر ہی او دے نال محبت اور نفرت دا فیصلہ ہوندا ہے۔ پھر انسان دا تعارف دو طرح دا ہوندا ہے، ایک اچھا تعارف اور ایک برا تعارف۔ جتنا اچھا تعارف کسی دا پیش کیتا جائے اونی او دے نال محبت زیادہ ہوندی، اور جنہ کسی دا برا تعارف پیش کیتا جائے اتنی نفرت بھی زیادہ ہوندی۔ ساڈے معاشرے دا المی آئے وے کہ سانو نبی علیہ الصلوۃ والسلام دے ساتھیاں دا، آپ دے صحابہ دا تعارف ہی نہیں کرایا گیا، یا تعارف کروایا گیا تے اساں توجہ نہیں کیتی، تے یا تعارف غلط طریقے دے نال کروایا گیا۔ اگر تعارف صحیح ہو جائے تو پھر او دے نال محبت بھی اس قدر زیادہ ہوندی ہے، اور پھر جدے نال بندہ محبت کردا ہے او دا دفاع بھی کردا ہے، او دی قدم قدم تے حفاظت بھی کردا ہے۔ مثال دے طور تے سانو اپنے باپ دا تعارف ہے، ہر کسے نو اپنے باپ دی پہچان ہے، تے اگر کوئی بندہ رنالے دے کسے چونک چے بھرے مجلس دی اندر کھلو کے تواڈے باپ نو گالی نکالے
یا میرے باپ نو گالی دے تے نتیجہ تن کی ہوئے گا؟ لڑائی ہوئے گی، جھگڑا ہوئے گا، پھر اسیں کہاں گے یا تے تو نہیں تے یا پھر میں نہیں۔ کیوں؟ لڑائی تک بات کیوں پہنچے گی؟ کیونکہ سانو اپنے باپ دا تعارف ہے، اپنے باپ دی پہچان ہے۔ اور علمی آئے وے کہ گزشتہ سال کراچی دے اندر بھری مجلس دے اندر صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو گالیاں کڈیاں گئیاں۔ اسلام آباد دے اندر سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ تے نعوذ باللہ کفر دا فتویٰ لگایا گیا۔ سانو کی ہویا؟ کچھ بھی نہیں۔ کیوں؟ کیونکہ سانو انہاں دا تعارف ہی کوئی نہیں۔ اگر صحابہ دا تعارف ہوندا تے پھر اے کم نہیں سی ہونا سی۔ میں اج دے خطبہ جمعہ دے مختصر وقت دے اندر کوشش کراں گا کہ صحابہ کرام دا تعارف، انہاں دی پہچان تواڈے سامنے رکھی جائے کہ وہ کون نے۔ اب ویکھو نا، اسی ماں دی عزت کرنے آ، باپ دی عزت کرنے آ، تے بزرگوں ذرا غور کرے آ جے، تواڈی عزت بھی سمجھائیے تے صحابہ نے سمجھائیے۔ کیونکہ والدین دی عزت عظمت دی جدوں آقا نے حدیث بیان فرمائی، میں تے نہیں سنی آقا کولوں، تسا نہیں سنی، سنن والے کون سن؟ صحابہ۔ تے پھر ساڈے تک پہنچان والے کون سن؟ نبی دے صحابہ۔ تے کی حدیث بیان فرمائی؟ الوالد اوسط ابواب الجنہ، کہ باپ جنت دے درمیانی دروازے دا نام ہے، یعنی مین دروازے دا نام ہے والد۔ اور ماں دی عزت بھی سمجھائی، فرمایا الجنت تحت اقدام الامہات المؤمنین او کما قال، کہ جنت نو اللہ نے مومنہ ماوا دیا قدمہ تھلے رکھ دیتا ہے۔ اے حدیث میں تے نہیں سنی آقا کولوں، تساں تے نہیں سنی، سنی کنہاں نے؟ صحابہ نے، تے ساڈے تک پہنچائی صحابہ نے۔ پتہ لگا ماں باپ دی عزت بھی سمجھائیے تے صحابہ نے سمجھائیے۔ تے اسی صحابہ دا تعارف حاصل کرنا ہے کہ کون نبی دے کرانہ اور کون نبی دا یارانہ، جنہ دا تذکرہ اللہ نے اپنے قرآن اندر کر دیتا ہے۔ جڑی بات میں سمجھانی ہے، پہلا مسئلہ جو میں پیش خدمت کرنا تسا احباب دے، او اے وے کہ صحابہ دا انتخاب آقا علیہ السلام واسطے میں نہیں کیتا، تسا انتخاب نہیں کیتا۔ صحابہ نو صحابہ میں تسا نہیں بنایا، کسے عام انسان نے انتخاب نہیں کیتا، بلکہ صحابہ دا انتخاب خود رب ذوالجلال نے کیتا۔ تے جدو انتخاب رب نے کیتا پھر مینوں تانوں کادا حق بندا کہ رب دے انتخاب تے انگلی اٹھائی جائے؟ صحابہ دا انتخاب کرن والی ذات اللہ دی ذات ہے، اور انتخاب جڑا کیتا ہے دلیل کی ہے؟ لکھیا کتھے وے؟ لکھیا اللہ دی پاک کتاب قرآن پاک اندر، اور لکھیا حدیث مبارکہ اندر۔ میرے دلائل آج صرف اونا واسطے نے جڑے قرآن نو من دے نے تے جڑے حدیث نو من دے نے۔ بھائی جڑا قرآن نو قرآن مندا ہی نہیں، سانو او دے نال سر کھپان دا کی فائدہ ہے؟ سانو او دے نال سر کھپان دی کادی ضرورت ہے؟ دلائل اونا واسطے جو قرآن نو مندا ہے، جو نبی علیہ السلام دے فرمان نو مندا ہے۔ اللہ صحابہ دا انتخاب اپنے نبی واسطے کیتا تے کن نے کیتا؟ فرمایا قرآن پڑھ لو تے پتہ لگے گا کہ صحابہ دا انتخاب کن نے کیتا۔ لو ذرا قرآن دے الفاظ سن لے آجے، اپنے کلیجے ٹھار لے آجے تے ذرا محبت پیار دے نال قرآن سن دے جایا جے، نبی علیہ السلام دا فرمان سن دے جایا جے۔ میں کوشش کراں گا کہ تہاڈا ایک لمحہ ضائع کیتے بغیر چند ایک باتاں اہم باتاں تہاڈے پیش خدمت کر سکاں۔ قرآن صحابہ دا تعارف کروا رہے ہیں، اللہ انتخاب کن نے کیتا؟ آواز ہوندی ہے، اللہ فرماندے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہ اولئک حزب اللہ
ترجمہ کی ذرا غور کر لیا جائے. اللہ فرماندے نے اولئک حزب اللہ، اے اللہ دی جماعت. صحابہ کون نے؟ رب دی جماعت، رب دے فوجی نے، رب دے سپاہی نے. اولئک حزب اللہ، اللہ فرماندے نے اے میرا لشکر ہے، اے میری جماعت ہے. الا ان حزب اللہ هم المفلحون. تے رب دا ہی لشکر کامیاب تے کامران نے. صحابہ دا انتخاب کن نے کیتا؟ لو قرآن دا ایک اور مقام سن لو تاکہ مسئلہ واضح ہو جائے. انتخاب کن نے کیتا؟ اے سپارہ 7واں، سورت دا نام سورہ الانعام ہے. اللہ فرما دینے اولئک الذین ھدی اللہ، اللہ فرما دینے اولئک الذین آتیناہم الکتاب والحکم والنبوۃ فإن یکفر بہا ہؤلاء فقد وکلنا بہا قوما لیسوا بہا بکافرین. تھوڑا جا تو کیا چھڈو، آستہ ہی کہہ لو، پتہ لگے تسی جاگدے بیٹھے ہو، تانوں وہ گل سمجھ آ رہی ہے. نالے صحابہ دی عزت عظمت دی گل ہوئے تے چپ نہ بیٹھے رہیا کرو. اللہ فرما نبی دے صحابہ کون نے؟ اللہ فرما دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا، اگر اے مکے دے مشرک تے کافر لوگ تہاڈی نبوت ایمان نہیں لے آندے، ذرا توجہ میرے وال، اگر اے تہانوں رب دا نبی نہیں من دے، جیڑی کتاب میں تہاڈی طرف نازل کیتی ہے اس قرآن دا اگر انکار کر دینے نا تے سونیا پریشان نہ ہویا جے، غم زدہ نہ ہویا جے. فقد وکلنا بہا قوما لیسوا بہا بکافرین. اللہ فرما دینے سونیا میں تانوں ایک ایسی جماعت دے دیاں گا، ایک ایسے ساتھی عطا کر دیاں گا جڑے قرآن نال کفر نہیں کرنگے، جڑے تواڈے فرمان نال کفر نہیں کرنگے. جاؤ تفاسیر اٹھا لو، تفسیر ابن کثیر پڑھ لو یا دیگر کسی بھی مکتبہ فکر دی تفسیر اٹھا کے پڑھ لو. سارے مفسران نے یہی لکھے ہے کہ جڑے لوگ قرآن نال کفر نہیں کر دے، جو نبی دے فرمان دے نال کفر نہیں کر دے، اینا تو مراد نبی دے صحابہ نے، اینا تو مراد ابو بکر عمر عثمان و علی نے، 1.5 لاکھ نبی دے صحابہ نے. یہ تے قرآن سنیا جی، ان ذرا حدیث بھی سن لو. مسند بزار ایک حدیث دی کتاب ہے، یہ دی اندر حدیث موجود ہے. میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم فرما دینے اللہ نے روئے زمین دے ساری دنیا تے نظر پائی تے اللہ نے ساری خلقت تے نظر پا کے پھر میرے واسطے انتخاب کرنا شروع کر دیتا، میرے واسطے لوگاں نو چننا شروع کر دیتا. آقا فرما دینے اللہ نے میرے واسطے قبیلہ چنیا، میرے واسطے خاندان نو چنیا، میرے واسطے برادری کنبے نو چنیا. پھر اللہ نے میرے واسطے باپ دا انتخاب کیتا، ماں دا انتخاب کیتا. اللہ نے قبیلہ قریش چنیا تے خاندان بنو ہاشم چنیا تے باپ دی واری آئی تے رب نے عبداللہ دا انتخاب کیتا تے ماں محترمہ آمینہ دا انتخاب کیتا تے دائی حلیمہ دا انتخاب کیتا. پھر اللہ نے میرے واسطے میرے
घराने नू चुनिया, मेरियां बीवियां चुनिया, मेरे वास्ते आयशा दा इंतखाब कीता, हफ्सा नू चुनिया, जवैरिया नू चुनिया, मारिया किबतिया नू चुनिया, उम्मे हबीबा नू चुनिया। फिर अल्लाह ने मेरे वास्ते बेटियां दा इंतखाब कीता, बेटियां दा इंतखाब कीता। आका फरमा देंगे फिर अल्लाह ने मेरे वास्ते मेरे साथियां नू चुनिया, मेरे यारा बेलियां नू चुनिया, मेरे वास्ते अबू बकर दा इंतखाब कीता, सैयदना उमर उस्मान दा इंतखाब कीता, मेरे वास्ते अली ते मुआविया दा इंतखाब कीता, मेरे वास्ते हसनैन करीमैन नू चुनिया, मेरे वास्ते 1.5 लाख सहाबियां नू चुनिया। ओ परवानिया मैं तेरे कोलों ईमान दे नाल हुण एक जवाब लैना, जे रब अपने नबी वास्ते कबीला चुने, खानदान चुने, ते खानदान नू मैं भी आला मनना वा, तुसी भी आला मनदे हो। मां आमिना दा इंतखाब करे, मैं भी आला मनना, तुसी भी आला मनदे हो। अहले हदीस भी आला मनदे ने, देवबंदी भी आला मनदे ने, बरेलवी भी आला मनदे ने, वो भी मनदे ने जिन्हां दा मैं नाम नहीं लेना चाहता। ते रब नबी वास्ते अगर मां दा इंतखाब करे, सारे आला मनदे ने। फिर मैं पूछना चाहना वा, जे ओ रब नबी वास्ते कबीला चुने, खानदान चुने, नबी वास्ते शहरा दा इंतखाब करे, नबी वास्ते जे जुबान दा इंतखाब करे, हर चीज़ नू आला मरना। और जे रब नबी वास्ते खानदान नू चुने, कबीला कौम बरादरी चुने, रबी वास्ते माँ बाप दा इंतखाब करे, शहरा दा इंतखाब करे, मैं भी आला मनना, तुसी भी आला मनदे हो, ओ भी मनदा जिदा मैं ना नहीं लेना। फिर मैं सवाल करना, जे रब नबी वास्ते सिहाबा चुने ते फिर तकलीफ कादी हुंदी है, जे नबी वास्ते सिद्दीक नू चुने ते फिर तकलीफ कादी हुंदी है। हर चीज़ दा इंतखाब जो रब ने कर दिता। फिर अल्लाह ने अपने नबी वास्ते सिहाबा दा इंतखाब कीता, इंतखाब रब ने कीता, नबी दे लड़ ला दिता, हर चीज़ नबी नू आला अता कीती। ते मेरा ईमान ते मेरा अकीदा, दुनिया गलत हो सकती है यार, मेरे भी ने यार, तुहाडे भी ने साथी, मेरे भी ने साथी, तुहाडे भी ने, उन्हां विचों कई चंगे ते कई मंदे, पर मेरे नबी नू जेड़े रब ने साथी अता कीते, उन्हां च चंगे ते हो सकदे ने, मंदे हो सकदे। इंतखाब रब ने कीता नबी दे सिहाबा दा। पहचान करो ना सिहाबा दी, कि सिहाबा नू सिहाबा बनाया किन्ने वे, चुनिया किन्ने वे। इंतखाब अल्लाह ने आप कीता, नबी वास्ते सिहाबा नू रब ने आप चुनिया, और सिहाबा दा इंतखाब करके अल्लाह जी फिर तुसां की कीता, फरमाया इंतखाब करके इन्हां नू मैं नबी दा सिहाबी बना दिता। अगली दूसरी गल जरा समझे आ जाए, पहली गल के इंतखाब रब ने कीता, ते दूसरी गल अल्लाह ने इन्हां दा इंतखाब क्यों कीता, मेरा क्यों नहीं कीता, तुहाडा क्यों नहीं कीता, किसी होर दा क्यों नहीं कीता। अल्लाह फरमादे ने इस वजह तो नहीं कीता कि मैं रूवे ज़मीन ते सारे लोगों दे दिलों का टेस्ट लिया, इम्तिहान लिया। कुरान आंदा ओ ला इकल्लज़ी नमतहनल्लाहु कुलूबहुम लित्तक़वा। क्या दियो, या तो मैनू नहीं पढ़ना आता या फिर तुहानू नहीं समझ आती, कोई एक गल तो है वे, कह दियो सुभान अल्लाह। कदी कदी ते बोल पै करो सिहाबा दी शान ते, कदी ते बोल पै करो, अल्लाह तुहानू सलामत रखे। अल्लाह फरमा देंगे रब ने फिर ना सारी दुनिया के लोगों के दिलों का इम्तिहान लिया, ते अल्लाह फरमा देंगे मैनू दिल पसंद आए ते सिहाबा दे पसंद आए। इम्तिहान जो रब ने लिया, दिलों नू पसंद किया, सिहाबा नू पसंद किया, नबी वास्ते अल्लाह फरमा देंगे इन्हां दा दिल मैनू पसंद आए।
فرمایا تے تا میں نبی دا صحابی بنا دیتا. ذرا تھوڑا پیچھے لے چلا نا. اللہ نبی دے یار کون نے؟ نبی دے دیوانے تے پروانے کون نے؟ لوگ تعارف حاصل کرنا چاہتے نے. اللہ اج دنیا تے طالب علم سٹوڈنٹ سکول وچ پڑھتے ہیں, کالج یونیورسٹی پڑھتے ہیں. اے اللہ تیرے نبی دے یاراں کیتے پڑھیا تے ہوئے گا؟ فرمایا ہاں ہاں انہاں بھی پڑھیا. اللہ انہاں دی درسگاہ کیڑی ہے؟ انہاں دا مدرسہ کیڑا؟ نبی دے صحابہ دا سکول کیڑا؟ فرمایا قرآن پڑھ لو. نبی دے صحابہ دا مدرسہ کیڑا؟ ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین. صحابہ دا مدرسہ بیت اللہ کیڑا؟ اللہ سانو دی حاضری نصیب فرمائے. اللہ کعبۃ اللہ دے جمعے نصیب فرمائے. نہ آکھو جڑے نہیں بھی بولتے اللہ پھر بھی انہوں دے چھڈ. اللہ کعبۃ اللہ دے جمعے نصیب کر دے وے. اللہ کعبۃ اللہ دیاں نمازاں نصیب کر دے وے. مدرسہ بیت اللہ. اللہ فرما دے نے پہلی درسگاہ بیت اللہ, دوسری درسگاہ مسجد نبوی ہے. اصحاب صفہ نے صفہ دا چبوترا تے نبی دے یار نبی کولو علم پہ حاصل کر دے نے. اللہ اج سکول وچ طالب علم پڑھ دے نے, اپنے استاداں تو پڑھ دے نے. اللہ نبی دے یاراں نے پڑھیا کنا کولو؟ فرمایا جے نبی دے ساتھیاں دا معلم پوچھ دیو تے قرآن پڑھ لو. والذی بعث فی الامیین رسولا منہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ. نبی دے صحابہ نے پڑھیا تے آمینہ دے لال دی شاگردی اختیار کی تھی. اور لوگوں استاد بھی اللہ تے شاگرد بھی اے دے ورگا استاد کوئی نہیں. آمینہ دے لال ورگا استاد دنیا تے کوئی نہیں. تے پھر مینوں کہن دے جے نبی استاد اللہ نے تے صحابہ شاگرد بھی اللہ نے. کہڑے نبی دے یار؟ اور شاگردی جنہاں نے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے دے بیتی, نظارے دے بیتی اشارے تے بیتی. نبی جی دے سونے دوارے تے بیتی. اور نبی دیا فوجا قطاران دے ساتھی, او لیلان دے ساتھی, نہاران دے ساتھی, سفر حضرتے او غاران دے ساتھی, زندگی دے ساتھی, مزاران دے ساتھی. تے سنو ساڈا کیتا. اور نبی دے صحابہ نو جو مندہ سنا سی خدا دی قسم او جہنم نو جاسی. اے نے نبی دے صحابہ اللہ نے انتخاب آمینہ دلال دے واسطے کیتا. اللہ صحابہ دا انتخاب کیوں کیتا؟ فرمایا میں دلہ دا امتحان لیا, پھر میں انہاں دے دلانو پسند کر لیا تے پسند کر کے پھر کی کیتا؟ دوسرا مقام اولا اللہ فرما دیں پھر پسند کر کے وَلَٰكِنَّ اللَّهَ حَبَّبَ إِلَيْكُمُ الْإِيمَانَ وَزَيَّنَهُ فِي قُلُوبِكُمْ. نبی دے صحابہ دے دلانو پسند کر کے انہاں وچ ایمان نو فٹ کر دیتا, ایمان نو پھپا دیتا. پھر صحابہ دے دلانو مزین کر دیتا, ایمان بھی پھپ گیا, نبی دے صحابہ دے دل بھی پھپ گیا. اللہ امتحان لے کے دلانو پسند کر کے امتحان ایمان وچ فٹ کر کے پھر کی آکھیا؟ فرمایا دنیا
والے ہو جے تانوں ایمان چاہیدا جے تسی مومن بننا چاہتے ہو پھر کی کرو فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا پھر نبی دے صحابہ تو تانوں ایمان ملے گا ایمان ملے گا تے نبی دے یاراں تو ملے گا ایمان ملے گا تے نبی دے ساتھیاں تو ملے گا جے ایمان چاہتے ہو جے دنیا تے ہدایت چاہتے ہو تے نبی دے صحابہ دا پیروکار بننا پے گا ایمان تو آنو اینا تو ملے گا دو گلاں ہو گیا تیسری گل ذرا دھیان نہ سن لو جنہ دا انتخاب رب نے کیتا ہوئے تے جنہ نو پسند رب کرے تے جنہ دا ایمان رب پسند کر لوے اللہ جی ایمان اونا دا پسند کیوں کیتا تے اونا دے ایمان نو معیار کیوں بنایا تیسری گل اے وے فرمایا جویں ایمان صحابہ دا اوویں میرا تواڈا ہو سکدا کہ صحابہ دا ایمان کی ہے ذرا اپنے ایمان دی بھی مثال لے لو تے صحابہ دے ایمان آقا علیہ السلام نے فرمایا کہ نماز پڑھو گے اللہ تواڈے رزق وچ برکت کرے گا تے ساڈے ایمان دا کی حال ہے نماز دا ٹائم ہو جائے اسی آنے گاہکی ختم ہو جائے گی پیسے کٹ جان گے رزق کٹ اے ساڈا ایمان تے صحابہ دا ایمان کی ہے صحابہ دا ایمان ویکھیا جے جگاں دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نا ایک دن نماز پڑھا رہے ہیں تے صحابہ پیچھے صفا بنا کے نماز پہ پڑھ دینے تے میرے نبی نماز پڑھا دیا اچانک اگے ہو گیا مسلے تو اگے بڑھے پھر آقا جلدی دے نال پیچھے آ گیا سلام پھیریا صحابہ پوچھتے نے سونیا اج عجیب ہی منظر پیش آیا تسی نماز پڑھ دے اگے چلے گیا پھر پیچھے آ گیا وجہ کی ہے آقا فرما دینے صحابہ جدو میں نماز پڑھا رہا سی رب نے جنت میرے سامنے کر دیتا تے میں قریب ہویا تے میں کیا کوئی خوشہ توڑ لوا کوئی پھل توڑ لوا میں قریب ہویا نا تے رب نے جہنم بھی سامنے کر دیتا میں جلدی نال پیچھے ہو گیا کسے صحابی نے نہیں آکھے ویکھو نا امام دا تے مقتدی دا فاصلہ کنا کوئے 3 فٹ دا 4 فٹ دا لا لو 3-4 فٹ صحابہ پیچھے کھڑے ہوئے تے صحابہ نے اے نہیں آکھیا سونیا جنت دے بارے تے تسی آپے فرما دے ہو کہ جنت دی خوشبو کئی ہزار میل دور جاندی ہے تے جہنم دی تتی ہوا تے تپش کئی ہزارہ میل دور تک محسوس ہوندی ہے سونیا سی نماز تواڈے پیچھے پہ پڑھتے سا نہ تے اسا جنت دی خوشبو سنگی ہے تے نہ جہنم دی تپش محسوس کیتی ہے آقا سونیا پھر تسی کنج ویکھی نا صحابہ نے سوال نہیں کیتا بلکہ نبی دے صحابہ دا ایمان تے یقین ہے ساڈی اکھاں دی ویکھی گل تے غلط ہو سکدی ہے پر آمینہ دے لال دی زبانوں نکلیا جملہ غلط ہو سکدا ایمان جے صحابہ دا اس واسطے آکھیا کہ مومن بننا تے صحابہ جیسا ایمان لے آؤ ایک مثال دوسری مثال صحابہ دا ایمان کی ہے ایک دن نہ میرے آقا کو ایک صحابی آئے اللہ رسول میں شادی کرنا چاہنا ویاہ کرنا فرمایا انج کر جا فلانے چودھری دے گھر ٹر جا تے انہوں کمی تینوں اپنی بیٹی دا رشتہ دے ہن اگر کسے نو اج ساڈے وچوں سکا باپ بھی اپنے بیٹے نو کہے نا کہ جا پتر فلانے گھر تے اوتھے انہاں کول رشتہ منگ تے انہیں باپ دی من کے بھی نہیں جانا پتہ ہے انہوں کہ جانا تے میں پیدل ہی آنا 112 ٹوٹ دیئے آئے نہیں جانا کسے بھی تے پر نبی دے صحابہ دا ایمان آقا فرمائے جا فلانے دے گھر ٹر جا انہوں کہے اپنی بیٹی دا رشتہ میرے نہ کر صحابی نے گل سنی تے چل پیا
ਟੁਰ ਗਿਆ। ਸਿਹਾਬੀ ਉਹਨਾਂ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਪਹੁੰਚਿਆ। ਵੇਖੋ ਸਿਹਾਬਾ ਦਾ ਈਮਾਨ ਕੀ ਹੈ, ਆਪਣੇ ਅੰਜਾਮ ਦੀ ਪਰਵਾਹ ਨਹੀਂ ਕੀਤੀ। ਹਦੀਸ ਸੁਣੀ ਹੈ, ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਪਹੁੰਚਿਆ, ਦਰਵਾਜ਼ਾ ਖਟਖਟਾਇਆ, ਚੁਧਰਾਣੀ ਨਿਕਲੀ ਬਾਹਰ। ਹਾਂ ਜੀ ਕੌਣ ਆਇਆ? ਵੇਖਿਆ ਇੱਕ ਕਾਲਾ ਜਿਹਾ ਬੰਦਾ ਖੜਾ ਤੇ ਆਂਦੀ ਹੈ ਹਾਂ ਵੀ ਕਿੱਧਰ ਆਇਆ? ਆਂਦਾ ਮੈਨੂੰ ਆਕਾ ਅਲੈहि ਸਲਾਮ ਨੇ ਤੁਹਾਡੇ ਘਰ ਭੇਜਿਆ, ਆਪਣੀ ਬੇਟੀ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਮੇਰੇ ਨਾਲ ਕਰ ਦਿਓ। ਉਹਨੇ ਵੇਖਿਆ ਵੇਖਾਂ ਤੇ ਸਹੀ ਕਿਹੜਾ ਜਵਾਨ ਹੈ ਜਿਹੜਾ ਆ ਕੇ ਸਾਡੀ ਧੀ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਪਿਆ ਮੰਗਦਾ। ਤੇ ਬਾਹਰੋਂ ਉਨੀ ਦੇਰ ਨੂੰ ਚੌਧਰੀ ਵੀ ਆ ਗਿਆ ਤੇ ਘਰ ਵਾਲੀ ਆਂਦੀ ਹੈ ਜਨਾਬ ਆਕਾ ਨੇ ਇੱਕ ਬੰਦਾ ਭੇਜਿਆ ਤੇ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਆਪਣੀ ਬੇਟੀ ਦਾ ਰਿਸ਼ਤਾ ਪਿਆ ਮੰਗਦਾ। ਤੇ ਚੌਧਰੀ ਕਹਿਣ ਲੱਗਾ ਉਹਦਾ ਤੇ ਹੁਲੀਆ ਦੱਸਦਾ ਕਿ ਇਹਦੇ ਘਰ ਵਿੱਚ ਡੰਗ ਦੀ ਰੋਟੀ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਘਰ ਕਿਤੋਂ ਹੋਣਾ ਤੇ ਰੰਗ ਕਾਲਾ ਜਿਹਾ, ਰੰਗ ਪੱਕਾ ਜਿਹਾ। ਇੰਜ ਕਰੀਏ ਕੋਈ ਹੀਲਾ ਬਹਾਨਾ ਕਰ ਲਈਏ। ਇਹ ਗੱਲਾਂ ਬਾਤਾਂ ਹੋ ਰਹੀਆਂ ਨੇ। ਹੁਣ ਸਿਹਾਬੀ ਆਉਣ ਵਾਲੇ ਦਾ ਈਮਾਨ ਵੇਖਿਆ ਜੇ ਤੇ ਉਸ ਘਰ ਵਾਲੀ ਔਰਤ ਦਾ ਈਮਾਨ ਵੀ ਵੇਖਿਆ ਜੇ। ਉਹ ਲੜਕੀ ਕੋਲ ਪਈ ਸੁਣਦੀ ਏ, ਆਂਦੀ ਏ ਅੰਮਾ ਕੀ ਗੱਲ ਏ? ਆਂਦੀ ਏ ਵੇ ਪੁੱਤਰ ਨੀ ਧੀਏ, ਨਬੀ ਨੇ ਇੱਕ ਬੰਦਾ ਭੇਜਿਆ ਜੋ ਸਾਡੀ ਬੇਟੀ ਦਾ ਤੇਰਾ ਰਿਸ਼ਤਾ ਮੰਗਣ ਵਾਸਤੇ ਆਇਆ। ਤੇ ਬੇਟੀ ਆਂਦੀ ਏ ਅੰਮਾ ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਫੈਸਲੇ ਤੋਂ ਪਰੇਸ਼ਾਨ ਹਾਂ, ਤੁਸੀਂ ਉਸ ਰੰਗ ਨੂੰ ਵੇਂਦੇ ਹੋ। ਅੰਮਾ ਮੈਂ ਪਰੇਸ਼ਾਨ ਹਾਂ, ਅੰਮਾ ਮੈਂ ਚਾਹਨੀ ਹਾਂ ਕਿ ਜਿਸ ਨਬੀ ਦੇ ਕੰਧਿਆਂ ਤੇ ਪੂਰੀ ਉਮਤ ਦਾ ਬੋਝ ਹੋਵੇ ਉਹ ਨਬੀ ਮੇਰੇ ਵਾਸਤੇ ਗਲਤ ਫੈਸਲਾ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। ਅੰਮਾ ਪੜਾ ਦੇ ਨਿਕਾਹ ਤੇ ਟੋਰ ਮੈਨੂੰ ਇਹਦੇ ਨਾਲ। ਮੇਰਾ ਈਮਾਨ ਤੇ ਮੇਰਾ ਯਕੀਨ ਹੈ ਜਹਾਨ ਗਲਤ ਹੋ ਸਕਦਾ, ਨਬੀ ਦੀ ਜ਼ੁਬਾਨ ਗਲਤ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੀ। ਨਿਕਾਹ ਹੋ ਗਿਆ, ਨਿਕਾਹ ਹੋ ਜਾਂਦਾ, ਸ਼ਾਦੀ ਹੋ ਜਾਂਦੀ ਹੈ। ਵਕਤ ਗੁਜ਼ਰਿਆ, ਥੋੜੇ ਦਿਨ ਨਹੀਂ ਗੁਜ਼ਰੇ ਨਾ ਇਧਰੋਂ ਉਹਦ ਦਾ ਮੈਦਾਨ ਸਜ ਗਿਆ। ਇਸ ਨਬੀ ਦੇ ਸਿਹਾਬੀ ਦਾ ਨਾਮ ਹੈ ਹਜ਼ਰਤ ਜੁਲੈਬੀਬ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹु। ਰੰਗ ਦਾ ਕਾਲਾ ਜਿਹਾ ਨਿਕਾਹ ਹੋਇਆ ਤੇ ਜਨਾਬ ਉਹਦ ਦੇ ਮੈਦਾਨ ਵੱਲੇ ਟੁਰ ਪੈਂਦੇ ਤੇ ਆਂਦੇ ਨੇ ਬੀਵੀ ਹੈ ਅਗਰ ਮੈਂ ਵਾਪਸ ਆ ਗਿਆ ਤੇ ਫਿਰ ਬਾਕੀ ਗੱਲਾਂ ਬਾਅਦ ਵਿੱਚ, ਤੇ ਜੇ ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਿਆ ਤੇ ਜन्नत ਵਿੱਚ ਮੇਰੀ ਤੇਰੀ ਮੁਲਾਕਾਤ ਹੋਏਗੀ। ਸਿਹਾਬੀ ਲੜਦਾ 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 ਸ਼ਹੀਦ ਹੋ ਗਿਆ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਉਹਦ ਦੇ ਬਾਅਦ ਹਾਜ਼ਰੀ ਲਾਈ ਹੈ ਤੇ ਵੇਖਿਆ ਜੁਲੈਬੀਬ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਇਆ। ਆਕਾ ਫਰਮਾਦੇ ਨੇ ਸਿਹਾਬਾ ਵੇਖੋ ਮੇਰਾ ਜੁਲੈਬੀਬ ਕਿੱਥੇ ਵੇ? ਸਿਹਾਬੀ ਆਂਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਫਲਾਂ ਪੱਥਰ ਦੇ ਪਿੱਛੇ ਉਹਦਾ ਲਾਸ਼ਾ ਪਿਆ। ਮੇਰੇ ਨਬੀ ਆਪ ਅੱਗੇ बढ़ ईमान दी वेखिया जे ईमान रब ने पसंद किया फिर रब ने शान भी अता की। मेरे नबी आप अगे बढ़ते ने। मेरे नबी ने जुलैबीब दी लाश नू इंज करके अपने हत्थां ते चुक लिया, अपने बाजुआं ते चुक लिया ते नाले मेरे नबी लाश चुकी है ते नाले नबी दी अखां चों आंसू जारी ने ते आंसू नबी दे आंसू जुलैबीब दे चेहरे ते गिरदे ने, जुलैबीब दे सीने ते गिरदे ने। मेरे नबी ने कबर कड्ढन दा हुक्म दिता, सिहाबा ने कबर खोदी है। आका ने आप अपने हत्थां दे लाल जुलैबीब अपने यार नू कबर विच उतारिया ते कबर ते मिट्टी पा दी है ते आका ने उथे खलोते आई। फिर आका वापस चले ना मदीने अंदर। मेरे आका वापस गया, एदी बीवी नू एदी शहादत दी खबर दी है ते नाल मेरे नबी ने ये बेड़े विच इंज करके हाथ चुक लैने। आका आंदे ने अल्लाहुम्मा सुब्बा अलई अल खैरा सुब्बा वाला तजल ऐशा किदन किता। अल्लाह मेरे जुलैबीब दे रिज़्क विच बरकत कर दे, अल्लाह रिज़्क विच फरावार नहीं कर दे। मदीने दियां औरतां बयान कर दियां ने जदों पूरे मदीने च कैद पै जांदा, किसे दे घरों आटा ना मिलदा ते जवां दा आटा मिलदा ते जुलैबीब दे घरों मिलदा। ईमान पसंद किया रब ने फिर शान भी अता की। ते यारो तीसरी गल ए होई। चौथी गल जिन्हां दा इंतखाब रब ने किया होवे ते जिन्हां दा ईमान रब ने पसंद किया होवे ते जिन्हां दा ईमान सब तो ज़्यादा होवे, जे उन्हां नूं कोई गल करे ते रब नूं किवें बर्दाश्त है, मेरे नबी नूं किवें बर्दाश्त है। तीन मिसालां ले लो, मैं गल इख्तिताम दी तरफे जरा ले आवां।
جے نبی دے صحابہ دے بارے تنقید کیتی جائے تے رب پسند نہیں کردا۔ ایک دن نہ مکے دے کافر مشرک میرے نبی دی خدمت دے اندر حاضر ہوئے، آقا جی اسی تواڈے کولوں دین دی تعلیم حاصل کرنی چاہنے آ، پر سونے آ تواڈے جڑے یار بیلی نے ماڑے ماڑے صحابی انہاں وچ اسی بہیے تے ساڈی توہین ہے، اے ساڈے قریب نہ ہون۔ میرے آقا نے فرما دیتا صحابہ ٹھیک ہے تسی قریب نہ آیا جے، کیونکہ نبی دے دل دا ہرس ہے ہر بندہ ہی کلمہ پڑھ کے مسلمان ہو جائے تے جہنم تو بچ جائے۔ میرے نبی کلاس لائیے، اے مکے دی چدرا بیٹھی ہے، ادھروں میرے نبی دا ایک یار نکلے آ، دل وچ خیال آیا کیوں نہ نبی دی ملاقات کر لئیے۔ اے اکھا تو نبی نہ تے نام عبداللہ بن ام مکتوم نکلے آ، چلدا چلدا آیا۔ کون عبداللہ؟ صحابہ پوچھتے ہیں عبداللہ ساڑیاں تے اکھاں بھی ہیں سانو تے دسدا بھی ہے، پر پھر بھی کدی کدی آقا نو لبن واسطے سانو فلاں بندے کولوں پوچھنا پہ جاندا ہے تے عبداللہ تیریاں اکھاں بھی کوئی نہیں، تینوں دسدا بھی کوئی نہیں تے تو کدی کسے کولوں پوچھیا بھی نہیں تے ایگزیکٹ اس جگہ تے پہنچ جانا جتے آقا موجود ہوندے نے۔ وجہ کی ہے؟ عبداللہ نے بڑا پیارا جواب دیتا ہے، او لوگوں انہاں دے ایمان دی گل تے دور دی گل رہ گئی، انہاں جیسی محبت بھی کوئی پیش نہیں کر سکتا۔ عبداللہ نے بڑا پیارا جواب دیتا ہے، آندے نے صحابیو گل اصل وجہ اے وے کہ جتھے جتھے آقا ٹردے جاندے نے نبی دی خوشبو آندی جاندی ہے تے میں خوشبو سونگدا جانا وا تے آقا نو لب لینا وا۔ لیاؤ کوئی مثال پیش کرو دنیا تے کوئی ایسی مثال کہ کوئی محبوب محب اپنے محبوب دی خوشبو سونگ کے پہنچ جائے، نہیں ملے گا۔ مثال ملتی ہے تے نبی دے یاراں دی ملتی۔ عبداللہ بن ام مکتوم چلدے چلدے آئے، میرے نبی نے ویکھیا صحابی آ رہے ہیں تے آقا نے زبانوں میں کوئی گل نہیں کیتی تے نہ میرے نبی نے دل وچ کوئی سوچیا، بس نبی دے متھے تے سلوٹ پہ گئی، متھے تے شکن جا پہ جاندا تے رب نو اینی گل بھی وارا نہیں کھادی۔ اللہ نے فوراً قرآن اتار دیتا، سونیا آپا ساوتا واللہ ان جاءہ الاعمى وما يدريك لعله یزکا او یزکر فتنفعہ الذکرى۔ اے سونیا میرے نبی دا یار چلتا چلتا آیا، تواڈے متھے تے شکن پیا تے کیوں پیا؟ سونیا پجائے نانو مکے دے مشرکاں نو نسا دے۔ سونیا مینوں مکے دے کافر نہیں چاہی دے، مینوں پسند ہے تے عبداللہ دا ایمان پسند ہے۔ جے نبی دے متھے تے پیشانی تے شکن بھی آئے نے رب نو پھر بھی گوارا نہیں۔ نبی دا ایک اور صحابی ہے، چھوٹا جہا بچہ ہے، اجر حضرت زید بن ارقم رضی اللہ تعالی عنہ۔ ایک دن دا وقت ہے، میرے آقا علیہ السلام مدینیوں باہر نکلتے ہیں تے جڑے منافقین مکہ نے عبداللہ بن ابی بےمان تے دیگر دے ساتھی مجلس بلائیے تے کہن لگے کہ آج جدو محمد صلی اللہ علیہ وسلم جدو مدینے آن گے اسی مدینے نہیں آن دینا، مدینیوں کڈ دینا۔ تے عبداللہ زید کول ہی بیٹھے نے، انہوں نے سمجھا کہ بچہ اینوں کی پتہ، پر جدو آقا واپس آئے نے حضرت زید بن ارقم نبی دی خدمت دے اندر حاضر ہوندے نے۔ سونیا میں تواڈے نال ایک گل کرنی چاہنا وا۔ آقا فرما دے نے دس پتر کی گل ہے؟ آندا سونیا اس طرح کر کے منافقاں نے گلاں کیتیاں نے، اسی مدینیوں کر دینا۔ میرے نبی نے عبداللہ بن ابی نو بلا لیا، جے ساتھیاں نو بلا لیا۔ آقا فرما دے نے گلاں ہوئیاں نے، آندا جی نا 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 میں تے تواڈا دیوانہ میں پروانہ میں تے گل کیتی نہیں۔ تے میرے آقا نے فرمایا زید بیٹے ہو سکدا تینوں وہ غلط فہمی ہوئی ہوئے۔ آقا نے واپس بھیج دیتا۔ نبی دا صحابی اوتھوں واپس ٹریا تے دل وچ ملال آیا تے لوگوں
نبی دے سیابی دے دل چے ملال آیا تے رب نو عرش تے جلال آ گیا سونیا اج اینا دی من لئی جے تے اپنے یار نو انجی بھیج دیتا جے سونیا اے جڑا آندا صحیح پہ آندا یقولون لا ارجانا الی المدینتی لا یخرجن الاعز منها الاذل اے سونیا انہاں نے واقعی گلاں کیتیاں نے مینوں اپنے نبی دے صحابی دے دل دا ملال بھی پسند نہیں میں قرآن اتار دینا وا ویکھو رب نے نبی دے صحابی دی دل دے ملال تے قرآن نو نازل کر دیتا ایمان ہووے تے ایویں دا تے رب دی محبت ہووے صحابہ نال تے انج دی تیسری مثال میرے نبی دے کول حضرت خولا آئی چل دی آئی سونیا مینوں میرے خاوند نے کیا دیتا انتی علیہ کا زہرا امی او کما قال جویں انجے تو میرے واسطے ایویں میں جویں میری ماں لگنی ہے یا میری بہن لگنی ہے حضرت خولا دیاں نے سونیا مینوں دسو میرے چھوٹے چھوٹے بچے بھی نے تے عمر بھی وڈیری ہو گئی ہے اس عمر وچ میں جاواں تے کتے جاواں میرے آقا فرما دے نے خولا جا چلی جا میرے کول اس مسئلے دا اجے تک حل کوئی نہیں کیونکہ نبی رب دی وحی نال بولدا ہے اجے تک اے مسئلہ کوئی نازل نہیں ہویا پہلا ہی مسئلہ چلدا ہوندا ہے میرے نبی نے واپس موڑ دیتا تے خولا آندی اے نا آقا دے نال جھگڑن لگ پئی اچھی اچھی ذرا گلاں کرن لگ پئی آندی آقا گھر چھڈے تواڈے واسطے برادری چھڈی تواڈے واسطے مال قبیلہ وطن چھڈیا تواڈے واسطے اج مسئلہ بنیا تے تسی آندی ہو میرے کول حل کوئی نہیں میرے آقا علیہ الصلوۃ والسلام نے ٹور دیتا اے نہیں اوتھے بیٹھیاں عرشاں والے رب دے نال کال ملائی ہے اللہ تو ہی میری مدد کر دے رب نے فوراً جبریل نو بھیج دیتا سونیا آ جڑی بی بی تواڈے نال آ کے بحث پئی کر دیے اے دی فریاد میں رب نے سن لئی ہے قد سامی اللہ قول التی تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ سونیا اے دی گل میں سن لئی ہے اج دے بعد میں قانون ہی بدل دیتا او نبی دی صحابیہ خولا حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دا دور خلافت جگہ جگہ تے لڑائی پی ہوندی ہے کفار دے نال مقابلہ پیا ہوندا حضرت عمر صفا سیدھیاں پہ کر دینے حدیث پاک اندر لکھیا ایک بڈھی جی عورت قریب آ جاندی ہے عمر نو آواز دیتی ہے حضرت عمر نے سارے کم چھڑ کے دوڑ کے دے کول پہنچیں گے تے صحابہ دیں اے بی بی دی کمر چک چکی ہے انج کبی جی ہو کے کھڑی ہے حضرت عمر بھی اسی طرح کمر چکا کے کول کھڑے ہو جاندے ہیں کافی دیر تک کھڑے رہ کافی وقت گزر گیا کمانڈراں نے گلاں کیتیاں فوج دے ساتھیاں نے گلاں کیتیاں جناب کفر اسلام دی جنگ ہے تے ویکھو عمر ایک بی بی دے کول جا کے کھلو رہے ہیں تے کنی دیر ہو گئی ہے آخر کار انہیں کیا عمر جا چلے جاؤ حضرت عمر واپس آؤ دیں ساتھی کیا لگے جناب ایک بڈھی جی عورت ہے تے تسی او دے کول اینا وقت لگا دیتا حضرت عمر آندے او میرے ساتھیو اس بی بی دے بارے گل نہ کرے آجے تو انو پتہ نہیں ہے کون ہے اے تے اوے جڑی فریاد زمین تے کر دیے رب قرآن بنا دیندا ہے رب قرآن بنا دیندا تے جے اے بی بی مینوں اگر کھلاری رکھ دی مینوں شام تک بھی کھلاری رکھ دی تے میں عمر دی گل من کے کھڑا رہندا آ نبی دے صحابہ دا ایمان ہے تے ایمان نو رب نے پسند کیتا اے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے مسند ابی یعلا اندر مصنف ابن ابی شیبہ اندر حدیث موجود ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ میرے نبی دی خدمت
اندر تشریف فرما نے آقا فرما دے نے عمر آ 400 مہمان آیا تے جا انہاں نو لے جا تے کھانا کھلا دے۔ حضرت عمر نے آندے نے دل وچ خیال آیا جدوں گھروں آئے تے آندے نے میں ویکھ کے آیا تھوڑیاں جیاں کھجوراں پئیاں سن گھر دی اندر تے نبی پاک نے کیا دیتا ہے 400 مہمان نو کھانا کھوانا ہے۔ ایک پاسے میں پریشان ہویا کہ کی بنے گا تے دوسرے پاسے میں سوچیا عمر جو بھی بنے گا رب دے مرضی دے نال بنے گا۔ واپس آئے 400 پرونے نو گھر لے آندا آ کے تے او دروازہ کھولیا جدی اندر کھجوراں پئیاں نے۔ حضرت عمر آندے نے میں دروازہ کھولیا تے دروازہ کھلدا ہی نہیں، میں دھکا مار کے کھولیا تے ویکھیا کی ہے پورا کمرہ کھجوراں نال بھریا پیا ہے۔ ایمان ہوے تے انج دا حضرت عمر آ ویکھو اور میں جمعہ پڑھا رہا میں جے 4 دن بھی ایتھے کھلو کے تواڈے سامنے صدقہ خیرات دے فضائل بیان کرا تے تواڈے چوں کوئی ایسا نہیں ہوئے گا جڑا اپنے گھر دا سارا مال لے آ کے مسجد دی اندر یا رب دے راہ چے دے دے۔ پر صدیق نے مثال قائم کیتی ہے، میرے نبی نے چندے دا اعلان کیتا، حضرت ابو بکر نے سارا مال بنیا گٹھڑی بننی ہے سر تے رکھی ہے نبی دی خدمت دے اندر لے آؤندی ہے تے میرے ابو بکر اپنے گھر دیاں دیواراں نال انج ہاتھ مار دینے پے تے گھر والے پوچھ دے ابو بکر اے کی پہ کر دیو؟ حضرت صدیق فرما دے میں چاہنا وا کہ میرے گھر اندر کوئی لوہے دی چیز بھی نہ رہ جائے جڑی میں نبی دی خدمت دے اندر پیش نہ کر دیواں۔ ایمان ہووے تے انج دا ہووے پھر اوہی نبی دے یار جنہ دے بارے اسی تے محبت نہ لانے او صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے او سجدے نال آقا دے جویں چن نال تارے نے۔ صحابہ کون؟ او دنے راتی اور رج رج کے دیدار آقا دا کر دے رہ نمازاں ساریاں ہی سوہنے نبی دے پیچھے پڑھ دے رہ تائیوں اللہ نے فرمایا مالک جنتاں دے سارے نے صحابہ باج مومن دے نہیں ہوندے گزارے نے۔ اور مدینے وچ جدوں آقا نے چندے دا اعلان کیتا تا پیش ہونا صحابہ نے گھر دا سب سامان کیتا تائیوں جنت وچ ملے انہاں نو رب والوں چبارے نے او سجدے نال آقا دے۔ اللہ نبی دے یار کامیاب نے آخری گل اللہ ایتھے دنیا تے طالب علم پڑھ دیں کوئی 25% نمبر لے کے کامیاب ہوندا ہے، 50% والا بھی کامیاب، اللہ جی 75% والا بھی کامیاب۔ اللہ نبی دے یار کنج دی کامیابی آ ویکھو ذرا لفظ صحابی دے 5 حروف نے تے آ جڑی میں آیت پڑھ لگا اے دی اندر رب نے 5 نام صحابہ دے بیان کیتے نے۔ اللہ فرماتے نے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الانہار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ اللہ فرما 5 انعام کہڑے ذرا جلدی جلدی سن لو۔ نبی دے صحابہ نو 5 انعام رب نے دیتے، فرمایا رضی اللہ عنہم، اللہ نے آکھیا رضی اللہ عنہم، پہلا انعام اللہ انہاں تے راضی ہو گیا، تے دوسرا ورضوا عنہ، اے اپنے رب تے راضی ہو گئے، رب انہاں تے راضی تے صحابہ اپنے رب تے راضی، وعد
وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ تے نواستے رب نے جنت تیار کر دیتی ہے خالدین فیہا ابدا او دے وچ ہمیشہ ہمیشہ رہن گے اللہ آندے نے کامیاب نے اللہ جی کنج دے کامیاب 25% کامیاب 50% نمبر لے کے کامیاب 75% نمبر لے کے کامیاب فرمایا جے کامیابی پوچھنا جے نمبر پوچھنا تے آیت دا نمبر ویکھ لے 10واں سپارہ تے سورت دا نام سورہ توبہ تے جدوں آیت دا نمبر ویکھیا تے نمبر 100 نکلیا رب دسنا چاہندے نے کہ میرے نبی دے یار 100% کامیاب نے جنہاں نو رب نے کامیاب کیتا ہوئے یارو انہاں دے کولوں غلطی بھی ہو جائے گناہ بھی ہو جائے جے بشری تقاضے دے پیش نظر کتے غلطی کتائی بھی ہو جائے تے سانو منو توانو زبانہ کھولن دی اجازت نہیں رب انہاں کولوں غلطی ہوئی رب نے معاف کر دیتا ہے مغفرت دا اعلان کر دیتا ہے جنت دا مہمان بنا دیتا ہے تے انہاں نفوس قدسیہ تے انہاں جنتیاں دے بارے گل کر کے اسی کیوں اپنی آخرت کھوٹی کریے صحابہ نبی دے صحابہ سارے جنتی نے اور سارے کامیاب نے اللہ سنو نبی دے یاراں دا سچا یار بنائے کتاب و سنت عمل دی توفیق نصیب فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین